ماشاءاللہ تبارک اللہ حمد و نعت واسطے بدراس کرانگا خطیب اسلام شاعر اسلام حضرت مولانا شاکر ربانی صاحب تشریف لے آن حمد و نعت پیش فرما۔ میں انشاءاللہ تو صحباب دے سامنے ایک نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عظمت دے اندر نظم پیش کرانگا اور عظمت صحابہ تے چند جملے پیش کر کے اجازت چاہواں گا۔ پیار محبت نال تشریف رکھو، جڑے ساتھی باہر بیٹھے نے اندر تشریف لے آؤ۔ اللہ تعالیٰ تہاڈے ساریاں دی حاضری قبول فرمائے، اللہ تانوں سلامت رکھے، خوش رکھے، اللہ آباد فرمائے۔ جیڑا جگ تو بے مثالے او آمینہ دا لالے، جیڑا جگ تو بے مثالے او آمینہ دا لالے، جندہ رتبہ بڑا کمالے، جندہ رتبہ بڑا کمالے او آمینہ دا لالے، جیڑا جگ تو بے مثالے او آمینہ دا لالے، منظر حسین بھول گئے ہے دل یقین بھول گئے، دالا تو بے مثالے او آمینہ دا لالے۔ اس تو بھی کمال جملہ، فلکا تے میری امت فرشا تے میری امت، فلکا تے میری امت فرشا تے میری امت، ہر تھا جنوں خیالے او آمینہ دا لالے، جیڑا جگ تو بے مثالے او آمینہ دا لالے۔ شان اہل بیت نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں عظمت والیاں ساڈیاں روحانی ماواں، کائنات دا امام سانو جان تو عزیز، کائنات دا امام سانو جان تو عزیز، سونے دیاں بیویاں جو ساڈیاں او ماواں نے، سونے دیاں بیویاں جو ساڈیاں او ماواں نے، سونے دیاں بیویاں شان ودایا رب اہل بیت دا، او نیو تے رب دیاں خاص عطاواں نے، او نیو تے رب دیاں خاص عطاواں نے، سونے دیاں بیویاں جو ساڈیاں او ماواں نے، سونے دیاں بیویاں منکر اہل بیت دا جہان دا کمینہ اے، منکر اہل بیت دا جہان دا کمینہ اے، اونا لئی رب دیاں سخت سزاواں نے، اونا لئی رب دیاں سخت سزاواں نے، سونے دیاں بیویاں جو، سونے دیاں بیویاں جو ساڈیاں او ماواں نے، سونے دیاں بیویاں جنہ لئی آسمان اتو سلام رب کھلیا، جنہ لئی آسمان اتو
سلام رب کھلیا اونائیوں تے ہر ویلے درود دیاں چھاوانے اونائیوں تے ہر ویلے درود دیاں چھاوانے سونے دیاں بیویاں جو ساٹیاں اماوانے دو جملے عظمت صحابہ دے میرا سلام سونے نبی دے وزرا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ جڑے جڑے صحابہ دے نوکر بیٹھے نے کو سبحان اللہ سونے نبی دے وزرا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ مومن تے فرضے ہر آن بولے مومن تے فرضے ہر آن بولے جب تک ہے چل دی اے زبان بولے پل پل ہمیشہ سازا صحابہ سونے نبی دے وزرا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ ظلم و ستم دے جنہ زور توڑے ظلم و ستم دے جنہ زور توڑے سمندران دے وچ دوہڑائے گھوڑے سمندران دے وچ جنہ دوہڑائے گھوڑے دریا جنانوں دیتے راہ صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ سونے نبی دے وزرا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ الحمدللہ پروگرام دا بقیدہ آغاز ہو چکے اور آج دے پروگرام دی صدارت فرما رہے نے جماعت دا عظیم سرمایہ وکیل کتاب و سنت ترجمان کتاب و سنت حضرت علامہ پروفیسر ڈاکٹر عبدالرزاق ساجد صاحب حافظہ اللہ فاضل مدینہ یونیورسٹی اسی طرح ساڑھے بزرگ شیخ ڈاکٹر محمد رفیق صاحب الہ آباد تو تشریف لے کے آئے اللہ بزرگانوں سے ایمان والی لمبی زندگی عطا فرمائے محترم حاجی شہزاد کمبو صاحب تشریف لے آئے اللہ رب العالمین انہاں نو جزائے خیر عطا فرمائے اور دیگر کئی دوست احباب بڑا دور دراز دا سفر کر کے تشریف لے کے آئے امی پور بنگلہ تو کافی سارے دوست احباب ایک پوری گاڑی پر کے تشریف لے کے آئے نے میں تمام احباب نو اہلاً سہلاً مرحبا کہنا خوش آمدید کہنا اللہ رب العالمین سب دا آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے انشاءاللہ یہ سلسلہ آگے بڑھتا رہے گا چلتا رہے گا